سلام دی بارگاہ دے اندر ہدیہ درود پیش کرو۔ الصلاة والسلام علیکہ یا سیدنا یا رسول اللہ۔ پڑھو درود تو ہندہ ہی ہے سارے پڑھ لو۔ الصلاة والسلام علیکہ یا سیدنا یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدنا یا حبیب اللہ۔ مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم هو الحبیب الذی ترجى شفاعته لكل ہول من الاحوال مقتحم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم۔ بعد حمد و صلاۃ، معزز و محترم سامعین و ناظرین، اللہ رب العزت دا کروڑ ہا شکر و احسان ہے کہ جس نے یہ مبارک اور برکت والیاں گھڑیاں نصیب فرمائیاں اور اس قابل سمجھیا اور اہل خانہ دے گھر نو اور مال نو اپنے محبوب دے ذکر واسطے قبول کر لے، کیونکہ محبوب علیہ السلام دا ذکر پاک ہر کسے دے نصیب دے اندر نہیں ہوندا۔ جس دے مال نو اللہ کریم اس ذکر واسطے قبول فرما لوے اور جنہ گھرانو اپنے محبوب دے ذکر واسطے پسند کر لوے اور جنہ لوگانو محبوب دا ذکر سناون واسطے قبول کرے انہاں نو اس محفل چاون دی توفیق عطا فرماندا۔ اس واسطے یہ نہیں ویکھنا ہوندا کہ لوگ زیادہ یا تھوڑے نے، کیونکہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جس جگہ تے ذکر دی محفل ہوندی اس جگہ تے اللہ دے نوری فرشتے اتر رہے ہوندے اور جس وقت تک وہ محفل جاری رہندی ہے اس محفل نو اپنی پران دے سائے تھلے وہ فرشتے رکھتے۔ جدہ وہ محفل ذکر ختم ہوندی ہے فرشتے اللہ دی بارگاہ وچ جاندے اور اللہ کریم پوچھدا ہے کہ تسی زمین تے گئے ہے تے اتھے تسا کی ویکھیا؟ فرشتے اللہ دی بارگاہ عرض کر دیں کہ مولا میں دیکھیا کہ کچھ لوگ اکٹھے ہو کے تے تیرا ذکر کر رہے ہیں، کیونکہ فرشتیاں دی ڈیوٹی ہوندی اتر دیں ساری زمین تے پھر دیں۔ اللہ کریم دی بارگاہ جدہ فرشتے عرض کیتا کہ مولا اکٹھے ہو کے ذکر کر رہے ہیں تے حدیث پاک چے اللہ کریم پوچھدا ہے کہ وہ کیوں ذکر کر رہے ہیں؟ جڑے سارے مل کے انہیں بیت خامی تمام کیتا ہے، خرچہ بھی کیتا ہے، لنگر شریف بھی پک رہے ہیں، تھونوں اکٹھیاں کیتا ہے، تو اللہ کریم پوچھدا ہے وہ کر کیوں رہے ہیں ذکر؟ یا اللہ وہ اس واسطے کر رہے ہیں کہ اسی ذکر سائیں تے ساڈا رب ساڈے تے راضی ہو جائے۔ اللہ کریم پوچھدا ہے کہ انہاں مینوں ویکھیا؟ عرض کر دین مولا نہیں ویکھیا، میرا حسن ویکھیا ہے، میرا جمال ویکھیا ہے، میرے جلوے ویکھے۔ عرض کر دین مولا نہیں ویکھیا۔ اللہ کریم فرماندا ہے کہ اگر وہ میرا حسن ویکھ لیندے، میرا نور ویکھ دے، میرے جلوے ویکھ دے تے پھر انہاں دے ذکر دی کی کیفیت ہوندی کہ ویکھیا کوئی نہیں تے مڑ گھر بھی چھڑ کے بیٹھے ہیں، مال بھی خرچ کر رہے ہیں، لنگر بھی پکا رہے ہیں تے ذکر سن کے اشش بھی کر رہے ہیں تے جی ویکھ لیندے تے پھر انہاں دے ذکر دی کیفیت کی ہوندی؟ عرض کر دین مولا نہیں ویکھیا تے اے تے جی ویکھیا ہوندا تے مڑ تو ساری زندگی تیرا ہی ذکر کر دے رہندے۔ اللہ کریم پھر پوچھدا ہے کہ فرشتیو اے دسو کہ جڑے وہ رل مل بے کے میرا ذکر کر رہے ہیں انہاں دا کوئی مقصد بھی آ کیوں کر رہے ہیں؟ یا اللہ وہ اس واسطے ذکر کر رہے ہیں کہ رب راضی ہو سی تے راضی ہو کے سانو جنت عطا کر سی، سانو جنت عطا کر سی۔ اللہ کریم پھر پوچھتا ہے فرشتیاں کو کہ انہاں جنت ویکھی ہوئی ہے؟ جس دی طلب واسطے، جس دی حصول واسطے وہ ذکر دی میں پھر سجا کے بیٹھے ہیں۔
کیا انہاں حور و غلمان نو ویکھیا، جنت دے محلہ نو ویکھیا، دو شہد دیاں نہراں نو ویکھیا؟ یا اللہ نہیں ویکھیا۔ اگر ویکھیا ہوندا تو پھر یا اللہ اگر انہاں جنت ویکھی ہوندی، جنت دا حسن ویکھیا ہوندا، جنت دی رنگینی ویکھی ہوندی، او سونے چاندی دے محل ویکھے ہوندے، دو شہد دیاں چندیاں نہراں ویکھی ہوندیاں، مولا دن بھی تیرے ذکر وچ گزار دیندے تے راتاں بھی تیرے ذکر وچ گزار دیندے۔ اللہ کریم پھر پوچھدا ہے حدیث پاک دے اندر ہے کہ تسی یہ دسو بھئی طلب تو انہاں دی آئی بے سانو جنت ملے، ذکر کرسائیں رب راضی ہو سی، محفلاں سجسائیں رب راضی ہو سی، راضی ہو کے جنت عطا کر سی، کیا انہاں دے دل وچ کو خوف تے ڈر بھی آ کسے شے تو ڈردے بھی آن؟ ہاں یا اللہ ڈردے آن۔ اور انہاں دی ایک نیت اے بھی آئی کہ رب راضی ہو کے جنت دے سی تے اس تو بچا لے سی، او کس تو ڈردے آن؟ یا اللہ دوزخ تو ڈردے آن، دوزخ دی آگ تو ڈردے آن، دوزخ دی عذاب تو ڈردے آن۔ اللہ کریم فرماندا ہے انہاں دوزخ ویکھیے، وہ دوزخ دی آگ ویکھیے، عذاب دی کیفیت ویکھیے، یا اللہ کوئی نہیں ویکھی تے اگر وہ ویکھی ہوندی دوزخ تے پھر کیویں محفل کر دے، پھر کیویں ذکر کر دے؟ فرشتے عرض کر دین مولا اگر وہ دوزخ دی تکلیف دے منظر انہاں نظارے ویکھے ہوندے تے پھر وہ کوئی لمحہ ضائع کر دے ہی نہ، ہر شے بھول جاندے، صرف تیرا ذکر کر دے راندے۔ اللہ کریم فرماندا ہے کہ اے تسا گواہی دے چھڈی کہ جیڑے ذکر دی محفل سجا کے بیٹھے نے، مقصد انہاں دا اے کہ رب راضی ہوئے، حالانکہ ویکھیا کوئی نہیں، طلب انہاں دی اے کہ رب راضی ہو کے جنت دے وے، جنت بھی ویکھی کوئی نہیں، ڈر اے کہ دوزخ دا خوف ہے کہ اللہ تعالیٰ دوزخ دے عذاب تو بچا لوے۔ ہن میرا اعلان سن لو کہ جیڑے ذکر دی محفل سجا کے بیٹھے جیو جے وی آن، جویں دے بھی آن، محفل سجا کے بیٹھن، طلب انہاں دی جنت ہے، خوف انہاں دا دوزخ دا ہے، اور مقصد ہے کہ رب راضی ہوئے۔ اور میں رب اعلان پہ کرنا کہ جیڑے محفل جو بیٹھے میں سارے رو معاف کر دیتا۔ یہ اعلان سن کے نا تے فرشتے عرض کرتے ہیں یا اللہ ہن ساڈی بھی ایک گزارش ہے، پہلے تو پوچھدا رہے ہوں تے ہن اسی پوچھ رہے ہیں۔ اللہ کریم فرماتا ہاں پوچھو، تھوڑی کی گزارش ہے، کی سوال ہے؟ عرض کیتا یا اللہ کہ انہاں کچھ لوگ ہیں جنہاں پروگرام بنایا ہویا، دا دیں مہینہ ہفتہ پہلے اہتمام کیتا، فلانا بھی آ جاوے، فلانا بھی آ جاوے، سارے نو سد لیا، خرچہ بھی کیتا جی میں عیبت خاں کیتا ہے، تے یا اللہ کچھ ای ہو جے آن بے سون لگا ہویا، آواز جاندی پی آئی، تے آواز سن کے ہٹا ہے، انہاں نو کسے دعوت بھی کوئی نہ دیتی، کسے صدیہ بھی کوئی نہ، انہاں ذکر دی آواز سنی تے آ کے بہ گئے۔ تیرا اعلان ساریاں واسطے یا صرف جنہ محفل سجائی ہے انہاں واسطے؟ اللہ کریم فرماندا ہے میں نے اپنی عزت دی قسم جیڑے اہتمام کر کے بیٹھے میں انہاں بھی نہیں بخش دیتا، جیڑی آواز سن کے محفل چاہ دیتے میں انہاں بھی معاف کر دیتا۔ اے محفل ذکر اتنی برکت علی ہوندی ہے کہ صرف اہتمام کرن والے یا جنہاں نو بلایا جاوے انہاں تے انوار دی بارش نہیں ہو رہی ہوندی، جیڑا بھی کسے طریقے نال اس محفل ذکر شامل ہوندا ہے اللہ کریم انہاں سارے تے اپنے نور دی بارش فرما رہا ہوندا۔ پھر محدث فرماندے ہیں کہ جیڑا او احاطہ یا جس جگہ تک وہ آواز جا رہی ہوندی او ہر شے او اہل ذکر دے اتے گواہ ہوندی، اور قیامت والے دن اللہ کریم ان سارے نو زبان دے سی، اگر وہ درخت ہیں تے او بھی گواہی دے سن، زمین ہے تے او بھی گواہی دے سن، جو چیز ہے قیامت والے دن گواہی دے سی کہ یا اللہ فلاں بندہ فلاں جگہ تے بہ کے تیرے محبوب دے ذکر دی محفل سجا کے بیٹھا۔ اور تسی یہ دسو کہ زندگی دے وچ کتنا مال اس طرح ویسے خرچ ہو جاتا، اس دا حساب اسا دینا ہے کہ تھانوں جو مال دیتا تے تسا کدے خرچ کیتا، ایک پیسے دا حساب دینا جیڑا زندگی خرچ کیتا، لیکن واحد اے مال جیڑا اللہ دے ذکر تے خرچ کیتا اس دا حساب تسا رب کولوں لینا ہے۔ یا اللہ اے حساب جیڑا ہے اے تیرے نا تے سا مال دیتا، ایندا ہن سانو بدلا دے، کیونکہ تیرا اعلان ہے کہ جیڑا میرے نا تے ایک دے وے دا دنیا تے دینا تے 70 آخرت دینا،
جیڑا اساں اہتمام کیتا ساڈا کو دنیا دا مقصد نہ، اساں جیڑا خرچہ کیتا کو دنیا دی طلب نہیں، جیڑا لنگر پکایا اپنی بلے بلے نہیں کروینی، صرف تینوں راضی کرنا مقصود آ، تیرے محبوب نو راضی کرنا مقصود آ، اور کوئی ساڈی مقصد تے ساڈی اور طلب نہیں۔ یا اللہ اساں تیرے واسطے کیتا، ہن ساڈے پلے ہور کچھ نو، اسے دا صدقہ آج حشر دے دن ساڈیاں تکلیفاں دور کر کے محبوب دا صدقہ سانو جنت عطا کر دے۔ سرکار نے ایک فرمایا اعلان، فرمایا من زار قبری وجبت لہو شفاعتی، کہ جس میرے روضہ اطہر دی زیارت کی تھی، ایک تھوڑی جی عقیدے دی گل قبلہ کاری صاحب، سرکار فرمایا جے میرے حاجی صاحب دے ویکھ کے مینوں حدیث پاک جڑی ہے نا، سرکار فرمایا جے میرے روضہ اطہر دی زیارت کی تھی، قیامت والے دن میں اس دی سفارش کر سکتا۔ یہ کس دا فرمان ہے؟ سونے نبی دا۔ کس دا فرمان ہے؟ فرمایا من زار قبری وجبت لہو شفاعتی، جے میرے روزے دی زیارت کیتی قیامت والے دن اس دی سفارش کر ساں، تے جس دی سفارش مدینہ والا کرے اون دا بیڑا تریا کہ کوئی نہ تریا۔ محدث اس دی شرح وچ یہ بھی لکھ دین کہ جس جگہ تے سرکار دی محبت دے وچ ذکر ہو سی، سرکار اس دی بھی سفارش کر سکے، سرکار دے نام تے لنگر تقسیم کر سی، اس دی بھی سفارش کر سکے، جو کچھ بھی نہیں کر سکیا صرف محبت لے کے بیٹھا ہے، سرکار اس دی بھی سفارش کر سکے۔ لیکن اتھے جڑی دسانی چیز ہے نا، فرمایا کہ میری قبر دی زیارت، اس نے سرکار نو نہیں ویکھیا، آپ دا چہرہ بددعا نہیں ویکھیا۔ میں جناب 7 منٹ میں 12 بجے اگلی محفل تے جانا، ہن مینوں پتہ کوئی نہیں میں کی پڑھیا ہو۔ مہربانی کرو تے اگلے چپڑا دے، اگلی جنت چپڑا دے۔ چلو میں ایتھوں اودے نکل جانا، ٹھیک ہے جی، سارے پڑھو درود شریف پڑھو، کیونکہ مینوں انہاں فرمایا پہلے فون کر کے جی 9 بجے آنا، میں راتی فیصلہ آباد آپ فجر تو پہلے ہی آیا، پھر جناب مینوں فون آیا ہیبت خان دا جی تسی 10 بجے ہر صورت پہنچنا، میں کہا میں 12 بجے اگلی محفل تے جانا ہی نہیں، میں جناب 10 بجے اتھے آ گیا تے اتھے دریاں ہی آن یا فرشتے آن، میں پھر حاجی صاحب دے کول گل چلا گیا، انہاں دی زیارت کیتی، جٹ بیٹھا 10:30 بجے آیا، پھر دریاں ہی آن یا سونڈ والے یار آن، پھر سلطانی صاحب میں لے کے چلے گئے، میں 3 واری آیا کھلا تے ہن بھی آئے 4 جی ہیں یا فرشتے ہی ہیں تے ہاں جی او تسی نجیاں وچ ہی ہو، قاری صاحب متھرویں ہی چوں آ گئے تے اسی اجے اڑکدے پے ہیں کس لے ڈیگاں دے اتوں دم لانا ہے، اس لے اساں ہونا ہے اس دم دے وچ، ہاں جی ہیں وہ عزیز جڑا فرما گیا ہے وہ ایک حدیث پاک دے بارے ایک محفل تے حدیث پاک بیان کیتی ہے کہ نبی کریم علیہ السلام میں شارٹ مختصر کر کے حدیث بیان کر سا، کیونکہ میں اگے بھی پہنچ رہا تے ہن گنجائش کوئی نہیں رہے گی، قاری صاحب آ گئے نو رنگ بھر دے سن انشاءاللہ، جویں انہاں دے نا سارے رنگ، یہ سارے رنگ انہاں تھوڑے وچ بھرنے ہیں، کیونکہ یہ سارے سرکار دے رنگ ہیں تے یہ ہر کسے کو رنگ نہیں ہوندے، یہ پیار والےاں کول رنگ ہوندے ہی یہ ہر لولے لنگڑے کول اے رنگ نہیں لبدے، اے محبت والےاں کول رنگ ہوندے، ہاں جی تے اے رنگ انہاں سارے تھانوں دینے نہیں، سارے انہوں تو پالش کرنی ہے، اور تھوڑے مدم ہو گئے انہوں اصل پالش نہیں کرنی ہے، ہاں جی ہاں۔ تو میں عرض ہی کر رہا کہ محدث فرماندے نے سرکار نے فجر دی نماز پڑھی خاموش رہے، زور دی پڑھی خاموش رہے، اثر مغرب دی نماز پڑھ کے سرکار مسکرا پائے، صحابہ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گل کوئی نہیں ہوئی، مسکرائے ہو وجہ کی ہے؟ آخر بندہ پوچھ دیتا ہے نا بھئی ہسے ہو دے کی وجہ ہے؟ اور صحابہ دے معمول ہے کہ جدہ بھی سرکار دی بارگاہ ہے کوئی سوال کر دیاں تے عرض اے کر دیاں کہ سونیا مسکرائے ہو ہمیشہ مسکران دے ہی رہو، اے سوال کرن دا انداز صحابہ دے اے ہوندا، یا رسول اللہ ساڈے ماں باپ تھوڑے تے قربان ہوئے، ہسیو ہمیشہ ہس دے رہو، لیکن اے فرماؤ کہ ہسے کیوں ہو؟ سرکار فرمایا جدہ صبح دی نماز پڑھی شام تک اللہ پردے سارے ہٹا چھڑے، قیامت دے منظر جنت دوزخ دی ہر شے میرے سامنے آئی، میں ویکھ رہا سب کچھ، اور میں ویکھیا کہ جیڑا ساریاں تو آخر تے جنت وچ جاندا نا اس دا تے رب دے درمیان کچھ کلام ہو رہا،
وہ میں ویکھ بھی رہا ہوں تو سن بھی رہا ہوں، وہ منظر ویکھ کے میں مسکرایا۔ اور جنہیں صحابہ نے پوچھا تو سرکار نے یہ فرمایا کہ رب مسکرایا ہے، رب دا مسکرانا ویکھ کے میں مسکرا پیا۔ ہن پہلے صرف یہ سوال آ کہ تسی کیوں مسکرائے ہو، جواب آ فلاں وجہ، لیکن سرکار فرمایا رب مسکرایا، مسکرانا ویکھ کے میں مسکرا پیا۔ وہ سوال پیچیدہ کر چھڑیا، عرض کیتی سونیا پہلے تے یہ پوچھیا تسی کوئی مسکرائے ہو، ہن یہ دسو کہ رب کیوں مسکرایا۔ لیکن یہ بھی ویکھو شان مصطفیٰ دی کہ مدینہ پاک وچ مسجد نبوی وچ بیٹھ کے رب دا مسکرانا ویکھدا ہے، تے جیڑا رب دا مسکرانا ویکھدا ہے تھانوں مسکیناں نوں کوئی نہیں ویکھدا ہے، تے ویکھدا ہے میرا ذکر ہو رہا ہے تے اے گم سم ہو کے بیٹھے نے جویں انہاں نوں ککر پیا ہویا ہے۔ سرکار ویکھدے پے میں تے عاشقاں دا اے حال ہوندا انہاں دے زبان وچ سبحان اللہ تے نہیں نکلنی چاہیے کہ نکلنی چاہیے، مڑ کیوں نہیں اچھی آندے سبحان اللہ، تھوڑا جہا اور اچھی آکھو سرکار نے دے اور پیار نال۔ میں کوئی نہیں آکھیا پیسے سٹو وہ اور ہوندا نہیں صاحب، میں تو سبحان اللہ پیا نا، وہ بھی آکھو کہ بلا قاری صاحب دی گارنٹی جے اعتراض کریں میرے تو بعد بھی تسا کیوں آکھیا سبحان اللہ، اے نہیں آندے، اے چھوٹے بھائی نے میرے نہیں آندے، آکھو پیار نال۔ تے اے بھی خطرہ کوئی نہیں بے تسی سارا سبحان اللہ میری ویری آکھ چھڑ سو تو مک جاسی تے پیچھے انہاں نوں کیویں آکھسو، اے مکدا بھی نہیں کھاتا، آکھو پیار نال سبحان اللہ۔ صحابہ نے عرض کی تھی سونے ہن اے فرماؤ بے پہلے پوچھا تسی کیوں مسکرائے، ہن دسو رب کیویں مسکرایا۔ فرمایا رب اس طرح مسکرایا کہ جڑا ساریاں تو آخر تے جنت وچ گیا نا، وہ دوزخ دے وچ اگ دے وچ سڑدا پیا، عرصہ سڑدا رہیا، عرصے تو بعد اللہ دی بارگاہ وچ عرض کیتی کہ یا اللہ اتنا عرصہ ہو گیا اگ وچ پیا سڑدا، مہربانی کر ایتھے اگ بڑی ہے، تو رحیم ہے کریم ہے، تیری بخشش دے خزانے وسیع، کرم کر اس اگ دے ٹوئے تو مینوں او دوے کھوے وچ جاون دے، اوتھے تھوڑی اگ ہے۔ اللہ کریم نو ڈانٹیا کہ انسان دی فطرت ہوندی ہوندی ایک گل منو تو دوئی مندا ہے، بہتر طریقہ ہوندی ایک نہ منو۔ یا اللہ کرم کر، وعدہ کرنا موڑ گل نہ کرسا، اے صرف مینوں اوتھے جاون دے۔ مختصر اللہ کریم فرماندا چل چلا جا، او اے جتھے ڈھیر آ گئی اوتھوں نکلیا، او تھوڑی آ گلے چلا گیا، کئی سال اوتھے سڑدا رہیا، پھر بول پیا یا اللہ میں وعدہ تا کیتا پر تو کریم ہے، جے تیری بارگاہ وچ سوال نہیں کرنا تے کندے کول کرنا ہے، کرم کر ایتھے بھی ڈھیر آ گیا، او جتھے تھوڑی ہے نا مینوں اوتھے جاون دے۔ محدث فرماندے نے اللہ کریم پھر ڈانٹیا کہ تو گل تے تریا کوئی نو، تو آکھیا میں گل کرسا ہی نہ، تے ہن تو اوتھے کہہ رہے ہیں یا اللہ ہن پکی گل ہے مڑ نہ کرسا، اوتھے مینوں جاون دے۔ اللہ کریم فرماندا ٹھیک ہے اوتھے چلا جا۔ وہ ایتھوں نکلیا ایتھے آیا، ایتھوں گیا ایتھے آیا، مڑ بول پیا یا اللہ ہن جڑے اے جنت تے دوزخ والی دیوار ہے نا، اے جڑا نیڑے ٹویا ہے ایتھے تھوڑی آگے، تو کریم ہے، تیری رحمت وچ میرا حصہ کوئی نہیں، تیری بخشش وچ میرا حصہ کوئی نہیں، تیرے خزانے وچ میرا حصہ کوئی نہیں، کرم کر مینوں ایتھے جاون دے۔ اللہ کریم پھر ڈانٹیا کہ تو گل تے تراندا کوئی نہیں، یا اللہ ہن آخری گل ہن نہیں کردا، ایتھے مینوں جاون دے۔ اللہ کریم فرماندا جا چلا جا، اوتھے آ گیا، ہن منہ دوزخ لے کانڈ جنت لے، کئی سال ایویں سڑدا رہیا، منہ الو سیک پیا کیوں پوندا ہے تے کانڈ لو ٹھڑیاں ہواواں، جیڑا او پہلے اگ دے تندور وچ نہ صبر کر سکیا، دوے وچ نہ کر سکیا، تریے وچ نہ کر سکیا، جنا ایتھے پہنچیا منہ الو اگ تے پیچھے ٹھڈ، ہن کیویں کر سکدا، مڑ بول پیا کہ یا اللہ کرم چا کر، تو کریم ہے، تیرا کچھ جاندا ہے، ایتھے ہی مینوں منہ پھیرن دے کھولا۔ اللہ پھر ڈانٹیا کوئی تے ایک گل تے رہو، وہ ہر ویری وعدہ کرنا ہے ہن گل نہیں کردا، ہن نہیں کردا، تے ہن پیا نے ایتھے منہ، یا اللہ آخری گل ہن نہیں کردا، بس مینوں منہ پھیرن دے۔ اللہ کریم ڈانٹ ڈپٹ کے حکم فرمایا حاجی صاحب منہ پھیر، ہن جو اس منہ پھیریا تے اگے سونے چاندی دے محل، ہاں جی دودھ شہد دیاں نہراں، حور و غلمان لہراں بہراں، تے بھکھے بندے دے اگے روٹی ہوے تے ہوے بھی بڑی وی آئی پی، پانی منہ چوندا کہ کوئی نہ، جیڑا اتنا سال سڑدا رہیا تے جویں او عرش ویکھیو اے بھول گیا بے میں اے پہلے قسم کی چاہیاں وعدے کی کیتیاں تے آکھیا ہن گل کردا ہی نہیں۔ اس وقت موڑ عرض کیتی یا اللہ تو بڑا کریم ہے، تیری رحمت بڑی وسیع، تے ہن تھوڑا جہا اور کرم کر۔ اللہ پھر ڈانٹے او کسے گل تے رہندا بھی ہے، ہن کی کر چاہنا ہے،
یا اللہ صرف مینوں ایک پیر وچ رکھن دے، جنت نہیں منگدا، صرف مینوں ایک پیر رکھن دے، او بھائی جا چھوٹو، مینوں ایک پیر رکھن دے۔ اللہ کریم ڈانٹ کے تھوڑا جہا انہوں سختی کر کے فرمایا چل پیر رکھ، ہن جو اس پیر چایا رکھن لگا، اللہ فرمایا رک جا۔ ہون اس تے کی گزری ہو سی جیڑا مسے مر کے تھے بڑیا کہ پتہ نہیں، ہون اللہ فرماوے چال پیچھے، ہون اگے کی دے جاؤں ہیں۔ جس لئے اس پیر روکیا، اللہ کریم فرمایا اے دس تیری دنیا کیڈی وڈی ہے؟ مہندہ یا اللہ بڑی وڈی ہے، ملاک گین گین کے بڑی وڈی دنیا ہے یا اللہ۔ اللہ کریم فرمایا کہ اے میرے بندے جی اس دنیا تو دا گنا وڈی تینوں جنت چا دیواں تے موڑ۔ ہون وہ حیران ہویا بھئی اوتھو ایتھے اپنا اتنے ترلے کیتے، اتنیاں منتاں کیتیاں، ہاڑیاں نال ایتھے اپڑیاں، تی ہون دا گنا وڈی جنت، اس دنیا تو دا گنا وڈی جنت۔ اس لئے حدیث ہے کہ اللہ دی بارگاہ چاہت کردہ یا اللہ تو شہنشاہ، تو سخی، میں کمینہ بندہ، تیری شان ہے نہیں کہ میرے رنگے کمینے نالی جی دی گالا۔ وہ رب دی شان نہیں سمجھدا نا، ایک عام اسی تگلیے تے مذاق علی گال ہے نا کہ میں نو ایتھو ایتھن دی آمان واسطے ترلے کہے پہن تو ہون تو میں نو ایتنی کدو دے میں لگا۔ یا اللہ ایتھو اپنیاں مر کے تے ہون تیری رحمت ایڈی جوش چاہ گئی ہے بے دا گنا وڈی جنت پہ دینا ہے۔ سونے نبی فرمایا کہ جدا اس بندے دا اے بھولا پن ویکھیا، اللہ کریم اپنی شان دے مطابق عرشہ دے مسکرایا تے رب دا مسکرانا ویکھ کے میں مسجد نبوی اچ مسکرا پیا۔ اے بھی دس چھڑیا کہ جہیں ساریاں تو آخر تے جنت اچ جانا ہے، اس نو اس دنیا نالو دا گنا وڈی جنت دینی ہے۔ کیڈی وڈی جنت دینی ہے؟ تے جڑے محفلہ سجاون والے بھاویں چپ کر کے تے مدھا مار کے بیٹھے ہو، اسا پہلے بھاگ جانا ہے انشاءاللہ، پر اے انجار مدھا مار کے نہ باؤ، بولو کہ بلا سبحان اللہ۔ جے نہ پہلے جانا وے انہاں تو مر خوش ہونا چاہیے نا۔ یہ سارے تو آخر تے جے جانا ہے، مر اے دسو وے جنت ہے کتے بلا؟ یہ ستاں سوانہ تو اتے دے معاملے کروڑا ارباں سال ہو اللہ تے اللہ دا رسول جانے تے اتھے او بندے دی تے رب دے کلام ہو رہا ہے قیامت تو بعد جڑا ہونا سارا تے سرکار مدینے چ بہ کے او سن دے پین ارباں خرباں میل دور تے تھوڑا تے مدینہ پاک دا سفر ہے 5000 میل۔ کتنا فاصلہ ہے؟ تے جیڑا نبی ارباں خرباں سال دی مسافت تو ویکھدا بھی ہے تے سندا بھی ہے، وہ اینا مسکینہ دیاں صداواں نہیں سندا، اینا دی خوشی نہیں ویکھدا۔ اے آج دی جڑی محفل ہو رہی ہے اے میرا محبوب نبی ویکھ بھی رہے ہے تے جڑے پڑھ دے تے سن دے پہن اور سونا نبی انہاں نو سن بھی رہے تے جس گھر تے سونے دی نگاہ ہو جاوے انہوں نہ کوئی ایتھے کمی راندی ہے تے نہ کوئی اتھے کمی راندی ہے۔ اللہ ساڑی حاضری قبول فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ معذرت نال کیونکہ میرے 5 منٹ اور اتے ہو گئے میں اگے پہنچنا ہے، وہ ساری